الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک صدق اللہ مولانا العظیم لی خمسۃ نطفی بها حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وبناہما سیدہ زہرا سلام یا حضرت سفید امیر لال پاک بہاول شیر کلندر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دو تین مرتبہ برکت واسطے درود شریف پڑھو سارے الصلاۃ والسلام علیک الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین نہایت ہی واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم جان کائنات بلکہ جان جہان کائنات شب اسراء دولہ بائی سے تخلیق کائنات زندہ نبی مختار نبی سب نبیاں دے سردار نبی احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی بارگاہ عالیہ دے اندر نظرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد پروکار تقریب و سلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انعقاد پذیر ہے جامعہ مسجد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تھوڑی اصلاح کے اندر عظیم الشان محفل پاک دا اہتمام ہے نازل اہل سنت حضرت علامہ مولانا الحافظ القاری محمد مقصود نظامی صاحب دامت برکاتہم العالیہ، خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری عبدالستار نقشبندی صاحب، دیگر جتنے احباب بھائی محمد اعظم صاحب، قاری عبداللہ مقصود نظامی صاحب، اچھا عمرے تے گئے ہیں، جتنے صاحبان محفل سجان والے، ملک شوکت علی قادری صاحب تشریف فرمان جی، اللہ آپ دے علم و فضل برکات عطا فرمائے، محترم محمد یوسف صاحب، محمد اشرف صاحب، ملک حق نواز صاحب، دیگر جتنے احباب، میری حاضری قاری محمد بلال سعیدی صاحب دی وسادت نال ہو رہی ہے، اللہ کریم تواڈی میری حاضری نو اپنی بلند بارگاہ قبول فرمائے، تواڈے واسطے میرے واسطے دنیا آخرت دی بخشش دا وسیلہ بنائے۔ صاحبان حضرات، وقت بھی کافی ہے تو ماہ ربیع النور شریف ہے، چند چڑھیا امینا دے لال دا، ٹھیک ہے، انہاں دنوں دے وچ تے اہل سنت و جماعت دا کوئی عام جا کوئی میرے ورگا ماڑا جا بندہ جنوں کوئی گلی کوئی نہیں جانتا ان دی اتنی مصروفیات ہے تے میں بڑی مشکل رستہ لب کے آیا، کوئی سانوں اگے بھیج رہا سی کوئی پیچھے بھیج رہا سی، بس آ گئے ہیں، مختصر جی میری حاضری ہوئے گی، لمبا چوڑا خطاب نہیں، اللہ کریم نے حق بیان دی توفیق عطا فرمائے۔ اے پاک محفلاں پاک مجالس جڑے دوست احباب آئے بیٹھے ہو غوثیہ ساؤنڈ والے ساڑے دوست بھائی جان، اللہ انہاں دے علم و فضل وچ بھی برکت عطا فرمائے، کافی دیر تو بعد ہی اے نہ سنگیاں نال ملاقات ہو رہی ہے، اللہ کریم سب نو مدینے شریف دا مسافر بنائے، اس تو کہ دعا کوئی نہیں ہے، مدینے شریف تو کہ دعا کوئی نہیں ہے، کئی بندے ہلے وچ ویکھ رہے نے کہ مولوی صاحب اگلی گل کرو، میں دعا دیتی تانوں آمین اونچی فرماؤ، اللہ تانوں مینوں سارے نو مدینے شریف دا مسافر بنائے۔ حضرت صاحب میں ایک عاجز نکما طالب علم آدمی ہاں، کوئی غلطی ہوئے اصلاح ضرور فرمایا جے، جتنے صاحبان بیٹھے ہو سارے میرے تو اللہ و افضل، اللہ کریم تانوں سارے نو برکت عطا فرمائے۔ حضرات، اے پاک محفلاں پاک مجالس جن بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان علی شان ہے، میں لمبی تمہید نہیں بننا گا، بالکل اختصار نال حاضری کراں گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہوم الجلساء لا یسکا جلیسہم، فرمایا وہ پاک محفلاں پاک بزم جتے خدا دا ذکر ہوئے، خدا دے محبوب دا ذکر ہوئے، محبوب دے محبوباں دا ذکر ہوئے، محبوب دے محبوباں۔ محفل دا آغاز ہویا، قاری عبدالستار صاحب تلاوت کلام الرحمن ہوئی، تسی سبحان اللہ کہہ رہے ہو، یہ بھی اللہ دی تسبیح اللہ دا ذکر جاری ہے،
نبی پاک علیہ السلام دے درود پڑھیا جا رہا ہے، یہ نبی پاک دی رسالت دا ذکر ہے۔ ہر سال بدن سجا کے محفل سجا کے جلوس کٹ کے نعرہ لا کے دسنے ہاں جنہ دا اسی جشن کر رہے ہیں، جنہ دا اسی میلاد منا رہے ہیں نا، انا خاتم النبیین لا نبی بعدی، او مصطفیٰ اللہ دے آخری نبی بن کے آ گئے ہیں۔ بات سمجھ آ رہی؟ فرمایا لا یشکا جلیسوں، پاک مجالس پاک محفلاں جتھے خدا دا ذکر ہوندہ ہے، خدا دے محبوب دا ذکر ہوندہ ہے، محبوب دے محبوبہ دا ذکر ہوندہ ہے۔ یا اللہ تیرا ذکر بھی ہو گیا، تیرے محبوب دا بھی ذکر کیتا جا رہا ہے، جو تک ساڑھے سان ہے اسی ادوں بھی مصطفیٰ جان رحمت دا ذکر خیر کر دے رہاں گے۔ صاحبان ذرا توجہ، ہن مصطفیٰ جان رحمت دے محبوب کیڑے نے؟ میرے محبوب دے محبوب کیڑے نے؟ آؤ سنو، بلا تمید بات عرض کر رہے ہیں۔ میرے مصطفیٰ جان رحمت جڑے محبوب نے انہاں وچوں سب تو پہلی ہستی دا نام حضرت سیدہ زہرا پاک، دوسرا نام سیدنا مولا مرتضیٰ، تیسرا نام حضرت امام حسن مجتبی، حضرت بولو نا سبحان اللہ، حضرت امام حسن مجتبی، حضرت امام حسین پاک، حضرت امام زین العابدین، حضرت امام محمد باقر، امام جعفر صادق، امام موسیٰ کاظم، امام محمد تقی، امام علی نقی، امام حسن عسکری، امام رضا، امام مہدی، لاہور علیہ بولے آجے، غوث پاک، داتا صاحب، پیر مکی شاہ، میرا حسین زنجانی، حضرت سین شاہ ولی، گولڑے دا سین شاہ، حضرت بابا خادم حسین رضوی۔ میں کہ اے او ہستیاں نے، او لوگ نے، صدیاں گزرن تو بعد خادم حسین ایڈی شان والا ہے تو پھر زہرا دا پتر حسین کیڈی شان والا ہے۔ صدیاں گزرن تو بعد خادم حسین ایڈی شان والا ہے تو پھر میں نے دسو مخدومہ کونین بی بی پاک دا پتر حسین کیڈی شان والا ہے۔ توجہ ہے تواڈی صاحبہ نظرات، بڑی توجہ، نبی پاک دے نوکر اور غلام بیٹھے ہوئے ہو۔ میں کہ مصطفیٰ دے محبوب نے کیویں محبوب بن گئے؟ میں کہ انہاں اپنی گل نہیں کیتی، ساڑھے بابا جی صدیاں بعد آئے اور دسیا ہوئے نے کہا ہے کسے آکھیا بابا خادم حسین رضوی زندہ باد، آپ نے فرمایا کتیاں دے نعرے نہیں ہوندے، مالکاں دے نعرے ہوندے نے۔ مالکاں دی گل ہوئے تے پھر نوکراں دی گل ایویں بن جاندی، پتہ بھی نہیں لگدا۔ ساری زندگی بابا جی نے جامعہ نظامیہ رضویہ اندر پڑھایا، مفتی اعظم پاکستان رحمت اللہ تعالی علیہ و فیضان، قیامت تک صبح قیامت تک دعا کرو جاری اور ساری رہے۔ آئی بات سمجھ؟ بابا جی بس جدوں نبی پاک علیہ السلام دی عزت اور ناموس واسطے نکلے پھر اللہ دے بھی محبوب بن گئے، مصطفیٰ دے بھی محبوب بن گئے۔ ہون دوسری گل میں کر لگا ہوں، مت کوئی بندے بندہ کہے کہ نبی پاک علیہ السلام دی آل دا نام لے لیا ہے صحاب دا، میں کہا نا، جنہیں نبی پاک علیہ السلام دی غلامی اختیار کیتی ہے، نبی پاک علیہ السلام دی نوکری اختیار کیتی ہے، میں کہا مصطفیٰ دا محبوب بنے ہیں۔ انہاں محبوبہ وچوں حضرت صدیق اکبر، حضرت فاروق اعظم، حضرت عثمان غنی، حضرت مولا علی، حضرت امیر حمزہ، میں کہا مصطفیٰ دیا محبوب بنیاں، تو میں کیا اسی خدا دا ذکر بھی کر رہے ہیں، مصطفیٰ جان رحمت دا بھی ذکر کر رہے ہیں۔ میرے کریم فرمایا لا یشکا جلیسہم، فرمایا جس تے خدا دا ذکر کیتا جائے، مصطفیٰ جان رحمت دا ذکر کیتا جائے، فرمایا انہا پاک مجلس اندر اگر کوئی بدبخت بھی آ کے بیٹھ جائے پھر بدبخت نہیں رہندا، خوش بخت بن جاندا ہے۔ 1500 سال گزرن تو بعد، 1500 سال گزرن تو بعد مصطفیٰ جان رحمت دا ذکر بندیاں نو پاک کر رہے ہیں۔ جملے دے غور کرے آجے، پھر انہاں تو میں قربان نہ جاواں جنہاں سامنے بہ کے حسنین دے نانے نو ویکھیا ہے۔ پھر نبی پاک علیہ السلام نو جنہاں ویکھیا، پھر انہاں تو قربان جاواں جنہاں نو نبی پاک نے اپنے کندھیاں تے اٹھا کے بٹھا کے فرمایا خیال کر لو جیڑا انہاں نال پیار کرے گا مدینے والے اودے نال پیار کریں گے، میرے مصطفیٰ اندے نال پیار کرنگے۔ صدیاں گزرن تو بعد لا یشکا جلیسہم، نبی پاک دا نام لیا بندیاں دے اگر بدبخت سی، فرمایا مصطفیٰ جان رحمت دے ذکر وچ آیا، اللہ نے اس کو خوش بخت بنایا، اللہ نے عزتاں دے تاج عطا فرمائے۔ جتنے آئے بیٹھے ہو نا، جتنے آئے بیٹھے ہو ذہن کر لو الحمدللہ سی سارے خوش بخت ہاں، کیاں بولو سارے الحمدللہ، سارے خوش بخت آئے بے۔ فرمایا اگر تھا بدبخت
جب مجلس میں آ گیا جہاں اللہ اس کے محبوب کا ذکر ہو رہا تھا، فرمایا تھا بدبخت ذکر محفل میں آنے سے وہ خوش بخت بن گیا۔ جب مصطفیٰ دا ذکر 1500 سال بعد بندیاں نو ایڈا خوش بخت کر رہے ہیں تو جنہ سامنے بہ کے ویکھیا، پھر انہاں پاک صحابہ تو میری تیری جان قربان، تیرا میرا مال قربان، پھر اور پاک آل رسول تو تیری میری جان قربان، مال قربان ہو جائے۔ جنہ نبی پاک علیہ السلام نو اینا ویکھیا کہ اللہ قرآن وچ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا خدا اینا تے راضی ہو گیا ہے۔ فرمایا مصطفیٰ اینا نو اعلان کر کے دسو اے خدا تے راضی ہو جان، خدا اینا تے راضی ہو گیا ہے۔ یہ مصطفیٰ جانے رہے، بات طویل نہ پڑ جائے۔ فرمایا میں جڑی آئے مبارکہ پڑھی، اللہ فرمایا ورفعنا اللہ کا ذکر ہون ہے میلاد، محبوب ہم نے آپ کا ذکر آپ کے لیے بلند کر دیا۔ میں بیان کران، علامہ مقصود صاحب بیان کران، قبلہ علامہ شوکت قادری صاحب بیان کران، قبلہ حضرت صاحب بیان کران، آدم نارا صاحب بیان کران، کوئی بندہ علامہ عبدالسوار صاحب بیان کرے نا، کہ بیان کردے ہیں نبی پاک دی تو شان بیان کردا ہے نا، حضور دا ذکر کردا ہے، تو بندیاں نو پریشانی پیدا ہو جاندی، وہ کہندے نے گل سنو جی اینا نہ بیان کریا کرو، اینی نہ بدایا کرو، تسی رب نال ہی ملا دیندے ہو۔ میں کہا چلیا مینوں مقام وغا جتھے رب جدا کیتا ہے۔ ذوق ہے، توجہ ہے تہاڈی؟ میں کہا مینوں بھائی جانو مقام وہاؤ جتھے رب نے جدا کیتا ہے۔ آندا نہیں جی اینا نہ بیان کرو۔ میں کہا مولوی صاحب کاغذ پھڑو پینسل پھڑو تو سانو لکھ کے دیو۔ آندا مولوی صاحب خیال کر لو حالات بڑے ٹائٹ نے، بابا خادم حسین انہاں نو جگا گیا ہے۔ ہاتھ اٹھا کے بولو نا یار، بابا خادم حسین جگہ جتھے تھوڑا جا رولا ہوئے پہنچ جاندے نے تاجدار ختم نبوت دی عزت واسطے، لبیک لبیک دا نعرہ مارن ہوتے کٹھے ہو جاندے نے بندے، ویکھو ویکھی 100 بندہ کٹھا ہو جاندا ہے، بندے جاگ جاندے نے، انہیں کہا 295 سی لگ جائے گی۔ میں جی بیان میں کھاں گا انہی ہاتھ، تو میں کہا پھر سونی امام محمد رضا دے نوکراں دا عقیدہ، امام احمد رضا عشق و محبت، امام احمد رضا جا گیا آکھیا جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک میرے مصطفیٰ دی بادشاہی ہے، جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک میرے مصطفیٰ دی بادشاہی ہے۔ اس بات کو ذہن نشین کر لو، کوئی حد نہیں ہے۔ فرمایا خدا بھی بے حد ہے، مصطفیٰ دا مقام بھی بے حد ہے۔ جڑا حداں بیان کرے انہیں پھر منیا نہیں، جنہ منیا ہے انہیں پھر گلی سجا کے محلہ سجا کے امام الانبیاء دا میلاد والی اس بزم نو سجا کے نبی پاک دی بارگاہ اندر قصیدے پڑھے، حضور دی بارگاہ اندر عرضیاں پیش کی دیاں، ودوحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے حامیم دے کنڈن والے علم نشرا دے سینے والے یاسین و طاہا دی شان والے سونے محبوبہ، اسی تواڈی بزم سجا کے تواڈا ذکر سجا کے اعلان کر رہے ہیں ورفعنا لکا ذکر، سونیا تیرا ذکر تیرے محبوب تیرے رب نے تیرے واسطے بلند کر چھڑے آئے، تو میں کیا پھر ایسا بلند کر چھڑے آئے جامعہ مسجد ابو بکر صدیق دے اندر آن والے غلامان نے مصطفیٰ دا کیتا اور ایمان سن لو، محفل ملا سجا کے علماء نو بلا کے نعت خان قرآن نو بلا کے اعلان کر رہے ہیں سونیا کدی آو غریباں دے محلے یا بیمار بندے نو معافی ہے، نہ دل کرے انہوں بھی معافی ہے، جنہیں پڑھنا ہے نبی پاک دا۔ میں نو ایمانداری نہ دسو محفل کیوں سجائی؟ سرکار واسطے نا، یا رسول اللہ کرم ہو جاوے، لنگ دے لنگ دے پھیرا پا جاؤ نا، لنگ دے لنگ دے پھیرا پا جاؤ، تے نگاہ کرم ہوگی سونے مول پہ جائے گا اس دنیا تے بھی قبر وچ بھی حشر وچ بھی۔ بیمار بندے نو معافی ہے، نہ دل کرے وہ بھی چہرہ تھلے کرے، جنہیں پڑھنا ہے جوان بندہ ہاتھ اٹھا کے دھار کرے کدی آو غریباں دے محلے یا کدی آو غریباں دے محلے یا
تیری راواں دے وچ پلکاں وچھاواں یا سانو مال دولت ایمان نہیں ہے، سانو حج روزہ زکاتاں تے ایمان نہیں ہے، سانو اپنی عبادت اور رعادت کرن تے ایمان نہیں ہے، سونیا سانو مان ہے حسنین دے نانے دی غلامی تے مان ہے، زہرا پاک دے بابے دی غلامی تے مان ہے۔ عرضہ پیش کر رہے ہیں سونیا ملاد تا سجایا ہے، لنگر تا پکایا ہے، نعت خانہ نو تا بلایا ہے، تا ذکر دی محفل سجائی ہے سونیا، جے لنگ دے پھیرا پا جائے کرم دا بھواں کھول جائے سونیا، جی میں بصیری دے کرم کیتا ہے، جی میں جامی دے کرم کیتا ہے، جی میں علم و دین دے کرم کیتا ہے، جی میں عمر چیمے دے کرم کیتا ہے، جی میں داتا صاحب غوث پاک دے کرم کیتا ہے، یا اللہ تینوں انہا پاکاں دا واسطہ ہے، مہربانی فرما دے میں سوکھا کہہ لواں اس تو بھی سوکھا کہہ لاں، جنہیں حال تک نہیں پڑھیا او ضرور باواز بلندی دھار کریں آجے، پنجابی ہے سوکھا کہہ رہے ہیں من لے منگ لے عرضیاں کر لے، ہو سکتا ہے کسی دا بولیاں کام آ جائے، کسی دا ترلا مارے امام الانبیاء دی مہربانی ہو جائے، کرم ہو جائے علامہ عبدالستار، کرم ہو جائے کوئی ترلا کردہ ہوئے آکھن والا ہوئے، ہاتھ اٹھا کے جوان بندہ اٹھاؤ ذرا ہاتھ اٹھا کے عرضی پیش کرو، آوی جا واللیل زلفا والیا ہونے آوی جا ہونے آوی جا ہونے آوی جا ہونے آوی جا آوی جا مازاغ نینا والیا ہونے آوی جا۔ آزم نارے علامہ اشرف شاکر صاحب دیاں مہربانیاں نے، میں کہ ساڑھے بزرگانے دین نے سانو سبق پڑھایا، جدوں گل کرنی ہے سرکار دی کرنی ہے، پھر نبی پاک علیہ السلام دی گل کر دیا ہویا کچ بج کے اظہار کرنا سونیا، اے مالوی حسنین دے نانے واسطے وے، اے جانوی حسنین دے نانے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، عظمت و شان مصطفیٰ، علماء اہل سنت۔ جزاک اللہ آپ کو برکت۔ صاحبان حضرات توجہ ہے، میں بڑی جلدی نہ تقریر کر رہے ہیں، بڑی جلدی نہ وہ کہ رستے اندر بڑی پریشانی بنی، رستے دی ٹریفک دی وجہ تو اگلے پروگرام تے پہنچنا ہے 12 بجے، بس میں ایک گل سنا کے اجازت لے رہے ہیں صاحبان حضرات، وقت نے بعد تسی توجہ میرے پر ہے، توجہ تو ہاتھ اٹھا کے بولنا سبحان اللہ، ہوٹل نہ کے بول رہا سبحان اللہ۔ صاحبان حضرات توجہ، نبی پاک علیہ السلام حضور حالے آئے نہیں تے آن دیا اڈیکاں بڑے بڑے لائیاں ہیں، یا اللہ جی آ جاوے بخامی ضرور، یا اللہ جی تیرا مصطفیٰ آ جائے سونے ہیں دیدار ضرور کرا دیں، مہربانی ضرور کری، کرم دا بوا ضرور کھولیں۔ عامر نامی بندہ ہے یمن دا رہن والا، اپنے بت دی پوجا کردا پیا، توجہ ہے نہیں بڑی مہربانی تہاڈی، میں بڑی بس مختصر جی حاضری سن لو، اللہ تانوں برکت دے جی، پھر زندگی رہی۔ نبی پاک علیہ السلام عامر بت دی پوجا کردا پیا، تے پوجا کردیاں نا بت بولیا، انہیں کہا مینوں چھڈ مکے آ گئے، او بھائی مینوں چھڈ مکے آ گیا، بڑی ذمہ داری نہ بات عرض کر رہے ہیں، انہیں کہا مینوں چھڈ مکے آ گیا، انہیں کون؟ انہیں کہا جندہ سننا ہے تو جندہ دل وچ خیال رکھی بیٹھا ہے، نکلیا جناب بالکل اختصار کرنا کار گیا، بیوی نوں کہنا کہ کپڑے دے جُتی دے، کدھر؟ مکے، عرب چلے ہیں، انہیں کہا عرب کی لان چلے ہیں، ساڈا تے رہندا ہی کوئی نہیں، اے خطابت دے 2-4 جملے ہوندے نے جے کہ لطافت پیدا ہوندی، انہیں کہا اوتھے ساڈا رہندا ہی کوئی نہیں، انہیں کہا جناب تینوں کی پتہ ہوے، انہیں چھڈ ٹائم نہیں گا مینوں جان دے بس، انہیں کہا ٹھیک ہے، نکلیا بھائی جان، پہنچیا مکے شریف، عرب شریف پہنچیا، جس ویلے عرب شریف پہنچیا نا، عرب شریف پہنچیا تو بیت اللہ شریف دے سامنے، ہن میں نہ لواں گا تو چہرے مسکراہٹ پہن گے، خوش ہو جاؤ گے،
بیتullah دے سامنے نبی پاک دے دادا جناب عبدالمطلب کھڑے نے نبی پاک دے دادا جان کھڑے ہوئے نے سامنے جا کے کہندا ہے جی آ گیا ہے عبدالمطلب فرمان لگے تو کون ہے بھائی نہ تے مکے دا رہن والا نہ عرب دا رہن والا ہے نہ تیری شکل دس دی اتھوں دی بندہ باہروں آوے اس گلی محلے پھردا ہوئے حاجی صاحب کہن بھائی کینوں ملنا ہے یہ تو گلی محلے دا نہیں بندے اج بھی پوچھدے نے کتوں دا ہے عبدالمطلب فرماندے نے تو آیا کیوں نے کہا جناب میں یمن چوں آیا تے مینوں پتہ چلیا آپ نے فرمایا مینوں اے دس تینوں دسیا کنے میں مینوں اے دس تینوں دسیا کنے میں اسی تے کسے نوں آکھیا ہی نہیں میں تے کسے نوں دسیا ہی نہیں کہ میرے پتر عبداللہ دے گھر پتر پیدا ہویا ہے اے لطافت لیا جملہ سنایا جی اندے وچ عقیدہ بھی ہے اور عقیدت بھی ہے بڑی لطیف بات ہے جناب عبدالمطلب کو پتہ کہنے لگا جناب تانوں یقین نہیں نہ آندا مینوں پتہ ہے لگ گیا ہے مینوں عبدالمطلب فرمان لگے بھئی دس نہ دسیا کنے میں ہن کہنے لگا ہن بولیا جے عقیدے والے بندے کہنے لگا جناب مینوں اونے دسیا ہے جیڑا کدی نہیں بولیا عبدالمطلب فرمان لگے کون انہیں کہا جیتی میں پوجا کر رہا سا او بوتے تے بوت کدی نہیں بولیا بارک اللہ جزاک اللہ اللہ آپ برکت عطا فرمائے صاحبان حضرات توجہ بھئی انہیں کہا جناب انہیں دسیا جڑا کدی نہیں بولیا تسی بھی بول پو ساڑھے والتے مصطفیٰ آگئے نے ساڑھے والتے مصطفیٰ رحمت بن کے آگئے نے دنالے اللہ قرآن جو فرماندہ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا اوہ لوگوں خیال کرو اللہ فرماندہ میں مومنہ تے احسان کیتا ہے انسانہ تے نہیں آئے لوگاں تے نہیں فرمایا میں صرف مومنہ تے احسان کیتا ہے انہوں نے اپنا محبوب عطا کیتا ہے آمبر نے جنہی گل سنائی عبدالمطلب فرمان لگے چل کی کرنا انہیں کہ ایک وری بخاؤ نا ایک وری دیدار کراؤ بار بار اسرار کیتا جناب عبدالمطلب نے کہنے لگا جی ایک باری دیدار و حق دیدار کراؤ ایک باری حسنین دا نانا زہرا دا بابا بکھاؤ ایک باری مصطفیٰ جان رحمت دا دیدار عطا کراؤ ایک باری میری سرکار نو بخاؤ عبدالمطلب کہندے نے چل میرے نال ہن جناب میں تقریر چھوڑ رہا میں انہاں جملیاں تے عبدالمطلب کہندے نے میں چلدا اپنے گھر پہنچیا دروازہ کھڑکایا اندروں آواز آئی کون جناب عبدالمطلب فرمان لگے بیٹی تیرا باپ عبدالمطلب آیا دروازہ کھول ہن نبی پاک دی اماں سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ آمینہ پاک تو میری تیری ماں قربان ہو جاوے او کیسی مائیں جڑی کائنات دی جان مصطفیٰ دی مائیں خدا دے محبوب دی مائیں میں کہ نبی پاک علیہ السلام دے غلاموں عبدالمطلب کار ویچ داخل ہوئے سیدہ آمینہ پاک نو فرمایا بیٹی میرا بیٹا کتھے وے لیا میں نو وخا حضرت عبدالمطلب نے مصطفیٰ جان رحمت نے اپنے ہتھاں تے اٹھا کے جس ویلے باہر لے کے آئے آمبر نے جناب بڑی تسلی نال باہر کھڑا ہے ان یمن تو آیا اڈیکاں کر دیاں آئے آمبر نو جس ویلے نبی پاک علیہ السلام جناب عبدالمطلب نے اپنے ہتھاں تے آیا ہے انج سرکار دو عالم علیہ السلام دے چہرے مبارک ہوتے انہی رنگ دا کمبل چادر مبارک ہے عبدالمطلب نے انج چہرے تو کپڑا ہٹایا ہون جڑا بولے اللہ کرے حسنین دا نانا اوندے واسطے حشر والے دن بولے جنی طاقت ہے ایمان دی طاقت نہ جوان بندے بولنے آجے صرف ویکھیا جے نا ان امامبر کہنے لگا ہے عبدالمطلب کہنے دے میں انج کپڑا ہٹایا مصطفیٰ دے چہرے تو کپڑا ہٹایا ہے فرمایا لے کپڑا ہٹا کے آمبر نے نظر ماری ہے میری سرکار مسکران لگ پینے حضور مسکران لگ پینے میں کہا جدوں میری سرکار مسکران پھر سارا زمانہ کھل کھلندا ہے سارے زمانے اندر رونقاں آ جاندیاں نے پھر جنہیں چہرہ مصطفیٰ ویکھیا ہوئے اعلیٰ حضرت کشتہ عشق رسالت امام احمد رضا بولے آپ فرماندے نے چہرہ مصطفیٰ عکس قرآن ہے بندے پڑھ دینے شعرہ مصطفیٰ اصل قرآن ہے میں بھی پڑھیا بندے نے سوال کر دیتا نارا جی انہیں سوال کیتا میں کی
انہیں کہا جڑا آیا ہے قرآن ہو رہے ہو رہے توجہ ہے علماء اے ہو رہے میں کہ نہیں یار میں پھر کدے صوفی بندے نے پوچھا ہے صوفی بندے دس دے نے نہ علماں وچ پھسا سانو کوئی یار دی گل سنا سانو انہیں کہا جی لکھیا انج ہی ہے پر تسی انج کر لو نا چہرہ مصطفیٰ عکس قرآن ہے عاشقوں کی تلاوت پلا مجھ پہ جائے سنیاں والی آواز آئے مصطفیٰ جانے عامر نے جو نبی پاک علیہ السلام دا چہرہ انور ویکھیا وضحا دا مکھڑا ویکھیا میری سرکار مسکرائے جناب عبد المطلب نے نبی پاک علیہ السلام نو سینے نہ لایا واپس گھر وچ داخل ہو گئے گھر وچ گئے تھوڑے وقت تو بعد باہر تشریف لے کے آئے آپ نے کی ویکھیا عامر پھر باہر کھڑا ہے آپ نے فرمایا بیلیا گیا کوئی نہیں انہیں کیا بابا جاواں کتے ایک وری پھر وخا ایک وری پھر وخا دے پھر ٹر جاواں گا جناب عبد المطلب فرمان لگے نانا وقت نہیں تو جا اب جناب تھوڑی دیر تو پیسے تکرار تو بعد عبد المطلب دے سامنے ہاتھ جڑ کے کہنے لگا بابا جی ایک وری وخاؤ پھر میری سرکار تے ایڈے سونے نے میرے محبوب تے پھر ایڈے سونے نے جنہیں ایک بری ویکھے آئے پھر وہ کہندا مالکہ ہن جان نہیں چاہی دی سونیا ہن زندہ نہیں رہنا ہن دنیا تو ٹر جانا ہے سیرت دیاں کتاباں پڑھو نبی پاک علیہ السلام دا وصالے با کمال ہویا 300 صحابہ دا تے دماغ ہی کھس گیا ایک وہ صحابی رسول جنہیں چل دے اپنے باپ کو گئے جا کے کہنے لگے ابو جی نبی پاک دا تے وصال ہو گیا ہے او صحابی رسول فصلان دے اندر حل چلا رہے سن کھیت دے وچ حل چلا رہے سن او صحابی نے فوراً چہرہ آسمان دی طرف کیتا ہے اکھاں وچ آنسو آ گئے رو کے رب دی بارگاہ وچ عرض کیتی یا رب العالمین ہن مینوں انہاں اکھاں دا نور نہیں چاہیدا مینوں اکھاں نہیں چاہیدیاں واپس لے جا کیوں آکھیا جنہاں اکھاں نال میں اپنا ماہی وینا وا جنہاں اکھاں نال میں اپنا محبوب وینا وا او محبوب دے ہن نظر نہیں آنا مینوں اکھاں نہیں چاہیدیاں اے صحابہ کرام دا عشق ہے ہن عامر کہنے لگا بابا جی ایک وری وخایا جے مہربانی کریا جے جناب عبد المطلب کہندے نے میں گھر وچ داخل ہو کے اپنے سرکار نو پھر اٹھا کے باہر لے کے آیا چہرے تو کپڑا ہٹایا میں کیا عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ دی روح اوتھے وجد کر دی ہونی تے وجد کر دی ہویا آنکھیں ہونے عامر کی تکنا ہے اے تن میرا مرشد والا ہاتھ اٹھا کے بول لے اے تن میرا چشمہ ہوئے میں مرشد ویکھنا اوے رجا لولو دے او مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا او اتنا ڈٹھے اتنا ڈٹھے سبحان اللہ ہی کہہ رہا کاری اب دستار اور تے کچھ تے کو لبنا نہیں سبحان اللہ بولو اتنا ڈٹھے اور ڈٹھے مینوں صبر نہ آوے میں اور کدے ول پجا او مرشد دا دیدار ہے باہو مینوں لکھ کروڑا حجا ہو
आंबर नबी पाक अलैहि सलाम दा चेहरा वेंदा पिया है वदुहा दा मुखड़ा वेंदियां वेंदियां किबला बाबा जी बुजुर्गो तवज्जो फरमाया जे आमीन फरमाया जे अल्लाह करे किसे मुंह दी आमीन निकले तेरे मेरे वास्ते करम दा बुआ खुल जाए और नबी पाक अलैहि सलाम दे रुखे अनवर नु वेंदा पिया है आंबर वेंदा पिया अब्दुल मुतलब कहंदे ने मैं वेख्या उहदे चेहरे दे तासुरात बदल गए उहदा रंग बदलना शुरू हो गया कहने लगे मैं डर गया मैं सरकार नु सीने नाल लाया ला के घर चला गया वापस आया वेख्या आंबर फौत हो गया है वो ते रूह बर्बाद हो गई है रूह कब्ज हो गई है इजराइल आके रूह ले गया है हजरत अब्दुल मुतलब फरमाते ने मैं बड़ा परेशान हाँ बंदा यमन तो आया है फौत हो गया है अब्दुल मुतलब कहते ने आवाज आई अब्दुल मुतलब परेशान ना हो इते मुस्तफा नू वेख दिया दुनिया तो गया है क़यामत तक जेड़ा यार दे ना ते मर जाएगा असी मरन ही नहीं देवांगे असी मरन ही नहीं देवांगे ये तो फिर साढ़े यार दा चेहरा वेखदा गया है ये तो सोनिया सोने महबूब दा चेहरा तकदा गया है आख्या अब्दुल मुतलब परेशान ना होए मरिया नहीं ए मरिया नहीं अब्दुल मुतलब की होया मैं क्या मेरी मोहब्बत कहती है जो अब्दुल मुतलब लोग इकट्ठे होए ने और आंबर के मुँह विचों यही हाफते भी तो आवाज़ा आ रही हैं आंबर की बनया आख्या मैं तो यही कसीदा पढ़ता रहा यही अर्जा करता रहा यही बारगाह मुस्तफा अंदर अकीदत के मुबल निछावर करता रहा और हाथ जोड़ के अर्ज करता रहा सोने मैं तो तेरा खादम नौकर बनागा सोने एक बनी आ जावे मैं तेरा दीदार कर लवांगा सैयदा तैयबा ताहिरा सैयदा अमीना फरमाउंदियां ने नबी पाक दी अम्मा जान फरमाउंदियां ने रात जा रही दिन आ रहा है फरमाया मुस्तफा जाने रहमत आ गए अल्लाह दा कुरान कहता कद जाकुम मिनल्लाहि नूर मां अमीना फरमाउंदियां ने खाराजा मिन्नी नूर कुरान कहता नूर आया मां कहती नूर आया नबी दा मिलाद मना के 1500 साल बाद जामिया मस्जिद अबू बकर सिद्दीक अंदर मलक साहब हाजी साहब चौधरी साहब नबी पाक दे नौकर बाजू उठा के कहते ने ओ कह रहे सन नूर वाला आ गया ओ कुरान अल्लाह कहता नूर आ गया मां कहती नूर आ गया मैं कह सुन्नी महफिल सजा के कहते ने नूर वाला आ गया नूर वाला आ गया है सैयदा अमीना पाक फरमाउंदियां ने लोगों की दसा जिस वेले मुस्तफा जाने रहमत दा दौर होया खाराजा मिन्नी नूर नूर वाला आया फिर की होया अमीना फरमाया मुस्तफा नु सीने नाल लाया ला के घर दे सेन विच आईया फरमाया मैं वेखदी पई मेरे घर दे इर्द गिर्द चिंद परिंद तवाफ पे करदे ने मैनू ख्याल आया तवाफ ते काबे दा कीता जांदा है ए मेरे घर दा तवाफ क्यों हो रहा है क्यों मेरे घर दे चक्कर लाए जा रहे ने तो मैं क्या सदियां गुजरन तो बाद ता इमाम अहमद रजा आखे आए हाजियो आओ शहनशाह का रोजा देखो अरे काबा तो देख चुके अब काबे का काबा देखो अम्मा अमीना जड़ी गल इमाम अहमद रजा की दी है अम्मा जी की होया फरमाया इंज लगा मेरे घर दा तवाफ हो रहा है फिर की होया फरमाया चिंद परिंद आवाजा दे रहे ने अम्मा अमीना तेरा ही नहीं इते साडा भी नबी बन के आ गया मैं बड़ी शॉर्ट करके मिलाद भी पेश कर रहा वहाँ साहिब बने हजरा बड़ा शॉर्ट करके मिलाद भी पेश कर रहा वहाँ वो लोगों अम्मा अमना कहदियां ने वो चिंद परिंद बोल के कहते ने तेरा ही नहीं साडा भी नबी आ गया है हुण जिहदे वाल नबी आया एक बारी हाथ उठा के टिल ला के बोल सुभान अल्लाह नहीं आवाज आई नहीं सुनिया वाली नबी पाक दे नौकरां वाली आवाज आए बोल सुभान अल्लाह आबाद रखे मैं क्या मीना पाकी होया फरमाया चिंद परिंद भी सदावा दे रहे ने खुशबू बड़ी फजाए सोना जो आ गया पूरा मिसरा ना आवे सिर्फ कहना सोना जो आ गया सोना बरकत अता फरमाए असी को अपने पे की गल कर रहे हैं कि चौधरी की गल कर रहे हैं असी मुस्तफा जान रहमत की गल कर रहे हैं जिन्होंने अल्लाह ने शफाअत का हकदार
حضرت صاحب آمین فرمائیں گے. ہمارے بزرگ بیٹھے ہیں. اللہ آپ کو مجھے دنیا میں رہتے ہوئے آخری وقت ہو, لمحہ ہو, سرکار کا دیدار عطا فرمائے. سب کو اللہ عطا فرمائے. سونا ٹائم نہیں ہے بھائی جان. سونا ہاتھ چوک کے بولو کہ بندے دی آواز اچھی ہوندی. سونا دیکھیں آواز بلند ہوئی ہے نا جی. بھائی جان سیدھے ہو کے بیٹھو. اللہ تعالیٰ برکت دے. انج سونا سونا آواز بلند کر کے بولو. خوشبو بڑی فضائیں سونا آ گیا ہے. خوشبو بڑی فضائیں سونا آ گیا ہے. ہوٹات مرحبائیں ہاتھ اٹھا کے بول مرحبا یا مصطفیٰ. مرحبا یا مصطفیٰ. مرحبا یا مصطفیٰ. ہوٹات مرحبائیں ہوٹات مرحبائیں سونا جو صاحبان حضرات. مصطفیٰ جان رحمت وہ محبوب نے فرمایا جو ورفعنا اللہ کا ذکر. محبوب ہم نے آپ کا ذکر آپ کے لیے بلند کر دیا. کون کٹاوے اوندا آپ نام و نشان نہیں رہنا. اندیاں نسلاں دا نام نہیں رہنا جنہیں مصطفیٰ وال انگلی کرنی ہے. اوے لوگو سن لو. فرمایا جو جو میرے محبوب کا ذکر تذکرہ کرتا جائے گا اللہ اس کو بھی بلند کرتا جائے گا. اللہ اس کو بھی شان عظمتیں عطا کرتا جائے گا. اللہ آپ کی میری سب کی حاضری کو قبول فرمائے. وقت اتنا تھا, بات اتنی ہے, مختصر سی میری کہانی ہے. بس جو بھی ہے ان کی مہربانی ہے, اور جتنی سانسوں نے ان کا نام لیا بس وہی میری زندگانی ہے. تو جو ہے تھوڑی ہن پتہ نہیں شیر کیڑا ہے تے مینوں کہہ رہے ہیں جی پڑھ دیو. مٹتے مٹتے پتہ نہیں کی مٹتے مٹتے. میں تے یہی کہاں گا اٹھاؤ بازو تے یہی اظہار کریے. سونے تہاڈی بارگاہ نوکر غلام یہی قصیدہ پڑھ دے پے نے, یہی عرضیاں پیش کر دے پے نے. سدا وسدا روے تیرا یا رسول اللہ. ویسے بندیاں دی آواز آئی ہوں میں لگدا تقریر ہون شروع ہوئی ہے. لگدا ہے جی بھائی میں جلو موڑ پہنچنا ہوں وقت نہیں ہے. بولو ایک باری سدا وسدا